السلام علیکم، میں ہاں تہاڈا عارف لوہار تے 21 فروری 2022 نوں ماں بولی دا دن منایا جا رہیا ہے تے تہانوں ساریاں نوں سدا دتا جا رہیا ہے کہ پنجاب اسمبلی دے سامنے رائٹ ٹائم 12 وجے تسیں تشریف لے کے آؤ، یعنی 21 فروری 2022 ماں بولی دے دن واسطے وقف کیتا گیا ہے۔ تسیں پہنچ کے اپنی ماں بولی نال پیار دا ثبوت دینا ہے، کیونکہ جیہڑے لوک اپنے کلچر نال، اپنی دھرتی نال اور اپنی ماں بولی نال جڑے ہوندے نیں، اوہ ہمیشہ کامیاب رہندے نیں۔ اللہ تعالیٰ تہانوں اپنی حفظ و امان چ رکھے تے جتھے رہو خوش رہو، راضی رہو۔ پاکستان زندہ باد۔